حضرت مولانا خادم حسین رضوی صاحب رحمت اللہ تعالی علیہ، اللہ کریم نے علم بھی بڑا عطا فرمایا. آپ نے سنے ہوئے گا اکثر خطیب حضرات تے زیادہ تر عام واقعات ہوتے اور شعروں ہوتے گزارا کر دینے، لیکن وہ کئی صفحے دیاں حدیثاں زبانی یاد کر کے سنا دیں دیان. اور اقبال دے شعر تے انج پڑھ دیان، انج لگ دئی جو میں اقبال کلام لکھے ہی انہاں دے واسطے ہے. پہلے سوال کرنا اور پھر خود ہی اس کا جواب دینا، جس طرح انہاں دا انداز ہوندا ہی دسو اقبال انج کی ہویا، پھر اقبال جواب دیندا. وہ آپ کیا کر دے سن دسو اقبال جڑا کملی والے دی ناموس تے جان قربان کر دے وے، رب اس کو کی مقام دے گا. اقبال کے اندر کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں. اتنا بڑھا بابا اے جدوں آخری ویلے اپنی وفات تو 3 دن پہلے فیض آباد چوک اندر دھرنے وچ گئے. انہاں دے بیٹے دستے نے کہ اس وقت بھی 103 دا بخار انہوں نے آئی. چیر دے اتنے بیٹھے ہوئے نے. اتنا بڑھا بابا 55-56 سال عمر ہے، شوگر انتہا دے ہوتے ہے، دوواں ٹنگاں تو معذور نہیں، لیکن انہاں اپنی جان دی پرواہ نہیں کیتی، کملی والے دی شان دی پرواہ کیتی ہے. حکومت وقت نو للکاریا اور انہاں آکھیا میں کوئی ووٹ واسطے دھرنا نہیں دیتا. لوگ بڑے بڑے دھرنے دیندے نے، بڑے بڑے لمبے عرصے تک باندھے نے. کوئی جاندا ہے ووٹ دی خاطر، کوئی جاندا ہے ریال دی خاطر، کوئی مال دی خاطر. خادم حسین رضوی اگر دھرنے وچ گیا ہے تے آمینہ دے لال دی خاطر گیا ہے. یہی وجہ ہے آج ویکھو آج اگر کوئی بندہ فوت ہو جاوے او دے گھر والے روندے نے، اس تے محلے والے، اس تے اہل و عیال او افسوس کر دے نے. خادم حسین رضوی نہ ساڈا رشتہ دار ہے، نہ ساڈا انہاں نہ کوئی نسل دا تعلق ہے، نہ اسی براہ راست انہاں نو ویکھیا، بس انہاں دیاں تقریراں سنیاں نے، انہاں دا جذبہ ویکھیا. اج جوان لوگ بھی انہاں دے جنازے تے دھاڑا مار کے روندے پے نے تے دستے پے نے. برادران گرامی قدر بہت سادہ سا ہے اپنا اصول دوستی کو سر، بہت سادہ سا ہے اپنا اصول دوستی کو سر، جو ان سے لا تعلق ہو ہمارا ہو نہیں سکتا، جو ان سے لا تعلق ہو ہمارا ہو نہیں سکتا. زیبکار بھائیوں، خادم حسین رضوی نے نہ دنیا دے مال و دولت نہ طلب کیتا ہے، نہ حکومت منگی ہے، نہ کرسی منگی ہے. ایکو گل دسی ہے، کتا بھی اوہی رکھیا جاندا ہے جڑا سائیاں دا وفادار ہوے. اگر سائیاں ہوتے اوکھا ویلا آ جاوے، کتا دم دبا کے نال والے ویڑے وچ ٹر جاوے، انہوں گھروں کڈ دتا جاندا ہے. ساڈے آقا دے خاکے بنائے جاوے، آقا دی شان وچ گستاخی کیتی جاوے. فرانس دیاں بڑیاں بلڈنگز ہوتے اونا دیاں عمارتاں دے ہوتے میرے آقا کریم دے گستاخانہ خاکے شائع کیتے جان. ساڑی حکومت دے کنہ تے جوں تک نہ رنگے، انہوں دے سفیر نو واپس نہ بھیجیا جاوے، اپنے سفیر نو واپس نہ بڑھایا جاوے. اس واسطے کہ فرانس تکڑا ملک ہے، انہوں اگر اسی بائی کاٹ کیتا ساڑی روٹی بند ہو جائے گی. سادہ لفظہ میں چین کہندے نے سن روٹی زیادہ پیاری ہے، محمد پاک دی عزت پیاری نہیں ہے. خادم رضوی نے یہی مطالبہ کیتا، اسی بھکے مر جاواں گے لیکن ساڑیاں اکھاں دے سامنے کملی والے دی گستاخی کیتی جاوے اے سانو برداشت نہیں ہے. حضرت علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ آپ اکثر شعر پڑھیا کر دے سن، کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. اساں ٹر جاواں گے، کائنات تے لوگ آندے نے کوئی 50 سال زندگی گزار کے جا رہے آ، کوئی 60 سال جی کے جا رہے آ، کوئی 70 سال جی کے جا رہے آ، کوئی بستر تے مردہ پیا، کوئی گھر وچ مردہ پیا، کوئی ہسپتالاں وچ جان دیندا پیا. سارے ٹر دے جان گے لیکن دنیا والیو یاد رکھو، غازی علم الدین بھی آندے جان گے، ممتاز قادری بھی آندے جان گے، خادم رضوی بھی آندے جان گے، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد. تاجدار ختم
نبوت، زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت، زندہ باد۔